میری چاہ فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ پروردگار نے فرمایا کملی والے روئی نہ ہو فرمایا کی ہویا سا پتر لے لیا کوثر عطا کر دیتا ہے عرض کی دیا اللہ کوثر پتران دا نیم البدل کی میں ہو گیا عرض کی دیا اللہ کافرہ میں نہ ماریا محمد دا پتر کوئی نہیں او دے بعد دا ذکر جاری نہیں روے گا اللہ فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا کملی والے اسا ایک پتر لے لے آئے تینوں انہیں پتر دے دینے نے سونیا جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے کرے گا اللہ فرمایا تیرے ذکر نو کون بند کرے گا تینوں میں انج دے نوکر دے دے گا یہ گلی گلی تیرے ملاد نایو جان محمد رب کون آکھے گا اللہ نے فرمایا سونیا تیرا ذکر بھی جاری رہے گا عرض کی تھی اللہ میری نسل کی میں جاری رہے گی میرا پتر ہی کوئی نہیں فرمایا سونیا کہ میں نہ چاہاں پترہ والیاں دیا نسلہ نہ ٹورن دیواں کہ میں چاہاں بغیر پترہ تو نسلہ ٹور لواں عرض کی تھی اللہ نسل کی میں جاری ہوئے گی فرمایا سونیا تیری اولاد میں علی دے سلبے جا رکھ دیتی ہے سونیا پینڈ پینڈ سید ہونگے ہر شہر جو سید ہونگے ہر ملک جو سید ہونگے قیامت تک سیدن بے کے زمانہ کبے گا اے سید اولاد علی دینے آل نبی دینے سید اولاد علی دینے آل نبی دینے میاں محمد بخش نے دا ترجمہ انج فرمایا فرما دینے آل نبی اولاد علی دی تے صورت شکل اونا دی نام لیا لکھ پاپ نہیں رہن دے تے میلے اندر دی جاؤں دی نام لیا لکھ پاپ نہیں رہن دے تے میل اندر دی جاؤں دی سبحان اللہ اللہ فرما سونیاں ذکر بھی جاری رہے گا تے نسل بھی جاری رہے گی تیسرا جملہ نے بولے کہ محمد ابتر ہوگے نے اللہ فرما ان شانیک هو الابتر فرما جرہ تیری نسل مٹاوے میں دی نسل نہ مٹا دے کہ میں محمد دا رب کون آکھے یزید دے 14 پتر سن کنے یزید دے 14 پتر سن تے آجو دی اولاد کدھرے نظر نہیں آؤں دی تے حسین دا تے کربلا چو اکو زین العابدین بچ کے آیا سی ہے نا پوری دنیا بیچ سیدان دی بہار پتہ چلے آؤ نہ چاہوے تے پتران والیاں دیا نسلہ نہ ٹورن دے وے او چاہوے تے بغیر پتران تو نسلہ ٹور لوے نبی کریم علیہ السلام نے فرمایا سارے دیا نسلہ پتران تو جاری ہوں دیا نہیں فرمایا میں محمد و نبیاں میری نسل میری بیٹی فاطمہ تو جاری ہو گئی اج میں اس بیٹی دا ذکر کرن لگا کائنات دی واحد بیٹی ہے کہ جدے وچو باپ دی نسل ٹوری ہے حاجی احمد رضا ورک صاحب جناب عمر رضا ورک صاحب نسلاں پتراں تو جاری ہوں دیاں نے بھائی بیٹیاں گھر وچ 5 بھی ہون نا تے لوگ پھر بھی کہندے نے پیر جی دعا کرو رب مینوں پتر دے وے حالانکہ بیٹی بھی تے اپنا خون ہے بیٹی بھی تے اپنی اولاد ہے نا پھر لوگ رب کو پتر ہی کیوں مانگ دے میاں محمد بخش نے فرمایا سکھ پتران دی ڈاڑی ہوندی آکھن لوگ سیانے اے میں با نبیاں بھی مگیا کر کر عذر بہانے اللہ دے نبی ابراہیم نے بھی عرض کی تھی رب حبلی من الصالحین من پتر دے زکریا علیہ السلام نے بھی عرض کی تھی رب حبلی من لدنک ذریۃ طیبہ من پتر دے اے میں با نبیاں بھی مگیا کر کر عذر بہانے اور نبی بھی رب تو پتر مانگ دے کیوں کیونکہ نسلہ پترہ تو جاری ہوں دیا نے پر جدو آئی نا محمد عربی دیواری اللہ فرمایا کی ہویا جب پتر کوئی نہیں ایسی نسل بیٹی کیوں جاری کر لوانگے کائنات دی واحد بیٹی جدے جو باپ دی نسل جاری ہوئی یہ دیتے میں قرآن دی تھوڑی جی تشریح بیان کرا
تھوڑا جا ہولا بولو تو انہوں کدھر نظر نہ لگ جائے کوئی اور محفل ہوئے میں ہر سال کہنا تے میں نے پوچھنا پہندا بھائی بیلیاں لی کوئی لنگر ہے کہ نہیں پر چودھری احمد رضا صاحب نے جنہوں کو میں جاننا یقین کرو لنگر دا معاملہ ہے یا کوئی بھی معاملہ ہوئے جتھے خیرات تقسیم کرنی ہوئے اللہ نے انہوں پہاڑ نال وڈا دل عطا کیتا ہے تو یقینی طور تے تواڈے واسطے انہوں نے بہت سونا لنگر پکایا کہ حضور دے پرونے میرے ویڑے ہونے نے تے کوئی خالی نہ جاوے تے سیانے کے اندر جدہ کھائیے وہ دا ہی گائیے جدی امی نے دس کے بھیجے کہ تو تے پلے آئی کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ ہاتھ چاہ کے بولو سبحان اللہ میری ملت دے نوجوانوں اللہ نے جدو حضرت آدم علیہ السلام دی ذریت نسل دا قرآن سے ذکر فرمایا نا تو اللہ نے فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ داود وسلیمان وایوب ویوسف وموسیٰ وہارون اللہ نے ارشاد فرمایا کہ اساں ایوب نو بھی آدم دی نسل چو پیدا فرمایا اساں موسیٰ نو بھی آدم دی نسل چو پیدا فرمایا ہارون نو بھی آدم دی نسل چو پیدا فرمایا یعقوب نو بھی آدم دی نسل چو پیدا فرمایا یوسف نو بھی آدم دی نسل چو پیدا فرمایا الیاس نو بھی آدم دی نسل چو پیدا فرمایا ہن اللہ نے آدم دی نسل دا ذکر کردیاں کی فرمایا پڑھا قرآن اللہ نے ارشاد فرمایا وَزَكَرِيَّا وَيَحْيَا وَعِيسَىٰ وَإِلْيَاسَ كُلٌّ مِّنَ الصَّالِحِينَ پروردگار نے فرمایا زکریا تے یحییٰ عیسیٰ تے الیاس نے آدم دی نسل سے پیدا فرمایا عرض کی تھی اللہ سارے نبی تے آدم دی نسل نے عیسیٰ کے میں آدم دی نسلیں ہو گئے عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں آدم سارے دے بابا تے دادا لگ دینے عیسیٰ دے تے نانا لگ دینے اللہ نے فرمایا سارے نبی باپ علیہ آدم دی نسل نے عیسیٰ اپنی ماں مریم علیہ آدم دی نسل ہے شہین بلادت ہوئے تھے ہونے والے ہو کہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتا ہے پھر فاطمہ دا حسین بھی اپنے نانے محمد دی نسل ہو سکتا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ سبحان اللہ جنہوں سمجھ آئی اچھا بولے سبحان اللہ آج میں اس بیٹی دا ذکر کرنے لگا جدے چو محمد دی نسل جاری ہوئی اما خدیجہ الکبریٰ فرما دیئے جدو فاطمہ میرے شکم میں چاہی نا آپ ارشاد فرما دیا نے کہ میں نے اپنے وجود چو مشکت امبر دیاں خوشبواں ہونیاں شروع ہو گئیاں 1500 سال دی اسلام دی تاریخ علماء دا اس بات اتفاق ہے کسے عقیدے والے دا ادھے اختلاف نہیں سارن دا اتفاق ہے اس بات ہوتے کہ قبر انور دیو مٹی مبارک جڑی آج بھی میرے نبی دے وجود دے نال لگی ہے نا وہ قبر انور دیو مٹی مبارک گنبد خضرا دیو مٹی جدہ اس ویلے نبی پاک دے وجود نال مٹی مس ہو رہی اس زمین دا ٹکڑا خدا دے عرش نالو بھی افضل ہے تے خدا دی جنت نالو بھی افضل ہے میں جملہ دوبارہ بولن لگا سارے اپنے ذہن نشین کر لو 1500 سال دی اسلام دی تاریخ جو کسے عقیدے والے دا ادھے اختلاف نہیں سارے دا اتفاق ہے کہ قبر انور دی مٹی جتھے اس ویلے حضور دا وجود اطہر ہے او مٹی خدا دے عرش نالو بھی افضل ہے تے خدا دی جنت نالو بھی افضل ہے شہین ولاد ٹوبے چا آن والے ہو میں زمین دے ٹکڑے دی گل نہیں پیا کردہ میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا ہوں جیڑا زمین دا ٹکڑا وجود مصطفیٰ نہ لگ جے او عرش نالو افضل ہے تے جنت نالو افضل ہے تے میں تے اس شہزادی دا ذکر چھیڑن لگا جدے میرے نبی نے فرمایا الفاطمہ بدعۃ منی فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد آئے فاطمہ ٹکڑا ہی محمد آئے ایک دن سیدہ اما عائشہ صدیقہ میرے نبی کو بیٹھ گیا تے سیدہ زہرہ پاک آ گئیاں تھوڑی دیر بابا کو بیٹھ کے اٹھ کے ٹر گیا تے اما عائشہ کہندیا قبلی والے آ انج تے رب نے تو ہاڈے ورگا دوجا نہیں بنایا پر فاطمہ جدو ٹر دی تھی انج لگدا جویں چال محمد دی ٹور محمد دی بول دی تھی انج لگدا جویں آواز محمد دی اٹھ دی بہندی انج لگدا جویں ادا محمد دی تے یا رسول اللہ فاطمہ تے ہے ہی تو ہاڈے ورگی نبی پاک نے مسکرا کے فرمایا کیوں نہ میرے ورگی لگے ٹکڑا ہی میرا ہے فرما ٹکڑا ہی میرا ہے ٹکڑا ہی میرا ہے اما خدیجہ
فرما دیا جدو فاطمہ میرے شکم میں چاہی نا تے میں نو اپنے وجود جو 9 مہینے مشک تے امبر دیا خوشبوان آدھیا لیا کیوں خوشبوان آئیاں کیونکہ ٹکڑا محمد آئے ٹکڑا محمد آئے تے میرے نبی دی خوشبو دے تے کیا کہنے نا میں ہمیشہ یہ روایت سنانا کہ تو انہیں یاد ہوئے کہ او جڑا بابا میرے نبی کو لایا تے کہنے لگا صبح بیٹی دی شادی یہ کو تحفہ دیو نبی پاک نے فرمایا بابا او شیشی لیا تے او کھجور دی ٹہنی لے کے آ بابا لے کے آیا نبی پاک نے پسینے دا قطرہ اتار کے شیشی چ بھر کے فرمایا جا بابا جب بیٹی دلہن بن جائے انہوں محمد دا پسینہ لگا دے بھی بابے دی بیٹی دلہن بنی انہیں پسینہ مصطفیٰ لگایا دولہ بن کے آیا نا دا داماد انہوں بھی نبی کریم دا پسینہ لگایا حدیث پاک چاہتا انہوں نے گھر والے اشارہ کر کے لوگ کہتے سن بیت المطیبین ایک خوشبوان والے دا گھر ہے علماء فرما دینے دلہن تے دلہے جو نبی دی خوشبو نہیں سی آن دی اگو جڑی اولاد جم دی رہی ہو دے وچوں بھی محمد دی خوشبو آن دی سی میں پچھلے سال جدو انگلینڈ گیا نا تے میں نے اتھے پاکستان دیکھ بہت بڑے حضرت صاحب پیر صاحب ملے تے میں یہ روایت سنائی کہ میں آکھیا حضرت بہت بڑے ایک حدیث دے امام گزرے نے اور نبی پاک تو 850 سال بعد پیدا ہوئے وہ فرما دے میں مدینے گیا تے اس نسل جو میں بچے بیکھے ہونا جو اجے بھی نبی پاک دی خوشبو آن دی سی پیر صاحب میں نے کمرے جو بیٹھ لگے تھے کہہ لگے آسی صاحب میں ترکی گیا ترکی تے میں نے پتہ لگا کہ او جڑی دلہن نبی کریم نے اپنے پسینے دا قطرہ بھیجیا سی نا او دی دلہن جو بچے اجے بھی ترکی رہندے نے تے انہاں جو اجے بھی کملی والے دی خوشبو آن دی یار سچی دسیو جنہوں پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے بے 1500 سال تک دی نسل چو محمد دی خوشبو آوے تے جڑی ٹکڑا ہی محمد دا ہوگا جڑی ٹکڑا ہی مصطفیٰ دا ہوگا وہ جو کتنی کو مصطفیٰ دی خوشبو آندی ہوگی سیدہ دادا پاک اپنی ماں دے شکم میں چاہیاں تے ماں فرما دی گئے کہ منوں اپنے کلو خوشبو آندی گا تائیوں تے جدو دنیا تے آئیاں تے نبی پاک نے بیٹی نو گودی چے بٹھا کے ظلفہ نو سونگنا کسے عرض کی تھی سونے اور لوگ اولاد نو چمد نے تسی سونگ دیو فرمایا میری بیٹی دا نام زہرہ ہے زہرہ جنت دے پھلان دی کلی نو آخ دینے فرمایا میں فاطمہ نو سونگنا میں نو جنت دی خوشبو آندی ہے اور جی دے کلو ماں نو بھی خوشبو آوے تے باپ نو بھی خوشبو آوے میں اس سید ہزارہ پاک دا ذکر خیر چھیڑنا ہے میری ملت دے نوجوانوں سید کائنات دنیا تے آئیاں پالن والی ماں خدیجہ ہوئے تے تربیت کرنے والے ابو محمد ہوئے آج سارے دا دل کر دے میری اولاد میری فرما بردار ہو جائے اولاد نو فرما بردار کرنے واسطے کدے تسی بیکن ہاؤس اچ پڑھان دے ہو کدے تسی چاند باغ اچ پڑھان دے ہو کدے تسی بلوم فیلڈ ہال اچ پڑھان دے ہو دنیا دیا بہترین یونیورسٹیاں چا داخل کران دے ہو تسی کہن دے ہو کہ میرا پتر امریکن پبلک سکولاں چ پڑھے کیوں اتیادہ تعلیم حاصل کرے تے میرا فرما بردار ہو جائے دل کر دے اولاد فرما بردار ہوئے آؤ اولاد نو فرما بردار کرن دا ایک کوئی کلیہ دے جاواں اپنی اولاد نو کدے بھی اپنا فرما بردار نہ بنایو نہیں بنے گی اولاد فرما بردار بنانی ہے تے ایک کوئی کلیہ ہے اپنی اولاد نو کملی والے دا فرما بردار بنا دیو تو اڈی آپ ہی فرما بردار ہو جائے گی اپنی اولاد نو کملی والے دا فرما بردار بناؤ چودری احمد رضا برک صاحب نے اپنے پتر نو کی سکھایا کہ آپ ایک پتر رب نے دولت دیتی ہے پر میں محمد عربی دے نام تو لٹا رہے ہیں مائی صاحبہ دنیا تو گئیاں تے حاجن صاحبہ نے جان دیا اکھیا میرے بعد بھی نبی پاک دا میلاد نہ چھوڑیا جا کیوں انہوں نے کلیہ سمجھ آگیا اولاد فرما بردار او ہوندی ہے جڑی کملی والے دی فرما بردار ہوئے میری ملت نوجوانوں سیدہ زہرہ پاک ہون ماں دی گود چپال رہیاں تے تربیت ابو محمد کرن اور جی دی تربیت ہی کملی والا کرے آؤ میں تربیت دا تھوڑا جا رنگ پیش کرا کہ اپنی بیٹیاں واسطے آؤ رسول اللہ دی بیٹی دا ایک تحفہ لے جاؤ بھائی صاحب سیدہ زہرہ پاک دا بچپن ہے تے محلے چک شادی آگئی قریش دے خاندانے اور تکٹھی ہو کہ اماں خدیجہ کو لائیاں تے کہہ لگے صبح بیٹی دی شادی ہے تے اپنی بیٹی نو لے کے آیا جی شادی دا کارڈ آوے نا تے تو انہوں پتہ وڈیاں نو چاہ تھوڑے ہوندے نے بچیاں نو چاہ زیادہ ہوندے نے شادی دا پیغام آیا تے شادی دا دن آیا تے سیدہ زہرہ پاک آکے اپنی اماں خدیجہ الکبریٰ دی گودی جو بیٹھ گئیاں تے عرض کی تھی امی جی اساں شادی تے نہیں جانا اماں خدیجہ فرمان لگے بیٹی زہرہ اساں نہیں جانا
امی کیوں نہیں جانا؟ آؤ یہ دے پیچھے ایک تاریخ چھوٹی ساری میں سنا دے ماں. یہ او خدیجہ الکبریٰ جنہوں ملیکۃ العرب کیا جاندہ سی، عرب دی ملکہ، کیونکہ دولت اتنی کہ عرب دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھی جائے تے اما خدیجہ دی کلی دی دولت ایک پلڑے چ رکھی جائے تے آپ دی کلی دی دولت سارے امیران تو زیادہ سی. پر جس دن ہوئی نا تیرے تے میرے نبی نال شادی تے شادی دی پہلی رات اما خدیجہ الکبریٰ نے اپنی زندگی دی ساری دولت کٹھی کر کے محمد دے قدمہ چ رکھ دیتی. سیرت نگار فرماد نے کہ سونے دا اتنا اونچا ڈھیر سے کہ اس سونے دے ڈھیر دے ایک طرف اما خدیجہ بیٹھیاں اور ایک طرف نبی کریم بیٹھے نے. فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر ہے کہ وہ ڈھیر نظر ہی نہیں آ رہا. اما خدیجہ نے دولت رکھی مصطفیٰ دے قدمہ. عید گزری ہے نا، عید تے تساں ویکھیا کہ پیکیاں تو بیبیاں نو عید آئی. او عورت جڑی ساری زندگی اپنے شوہر دی کمائی کھا کے آخر تے پتہ کی کہندی ہے جدو دی آئیاں نا تیرے گھر تے اگے تو انہوں پتہ ہی ہو کی کہندی ہے ویکھیا ہی کچھ نہیں تے کھادا ہی کچھ نہیں. اسی عورت میں جدو پیکیاں تو 2000 عید آ جائے نا تے انہوں چادر دے پلو نہ بند کے تے گنڈ لگا کے تے گیرہ لگا کے رکھ دی تے مجال کسی دی ہاتھ لگا جائے تے اولاد نو دس دیئے ابا جی بہشتی نے 2000 عید بھیجی سی. وہ یارو جڑی عورت 2000 پیکیاں دی نہیں تعریف کر دی تے اپنے شوہر دی کمائی دا کدے نام نہ لیا. وہ دے واسطے اما خدیجہ دی زندگی کیسی حسین زندگی ہے کہ شادی دی پہلی رات ہے تے سونے دا اتنا اونچا ڈھیر ہے کہ اما خدیجہ نے دنیا دی دولت رکھی محمد دے قدمہ وچ کہ ہاتھ جوڑ کے عرض کر دیا نے سب کچھ یار اے حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ہن مالک تو ہو رہے ہوگا مالک تو نہیں میری. ادھی رات ویلے اما خدیجہ نے دولت نبی دے قدموں چ رکھی. پاک کملی والیا تیریاں میریاں تو صدقے جاواں میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہونے دیتا. ساری دولت مکے دے قریباں چ بنڈ دیتی. اما خدیجہ نے اے بھی نہیں آکھیا سونیا میں تے اما دیا زندگی لگائی ہے تو تے بنڈ دیا رات بھی نہیں لگائی. نوجوانوں آج گھر چ فقیری آ گئی. بیٹی اپنی ماں دی گودی دے اندر بیٹھی ہے. عرض کر دیا نے امی جان سا شادی تے نہیں جانا. فرمایا بیٹی فاطمہ ایسا نہیں جانا. امی کیوں نہیں جانا؟ فرمایا میں مکے دی ملکہ رہی ہوں. اج ساڈے کول زیور بھی کوئی نہیں، چنگا سوٹ بھی کوئی نہیں. انہاں نے قریش دیاں عورتاں نے میں نے مارنے نے خدیجہ دی بیٹی آئی ہے انہیں زیور بھی نہیں پہنے، چنگا سوٹ بھی نہیں پہنے. اس بات بیٹی ایسا نہیں جانا. اس ویلے بیٹی نے اپنی ماں دے گلے چ پاواں پا لئیاں. بیٹی نے جڑا جملہ بولیا کائنات دیاں ساریاں بیٹیاں دے متھے دا جھومر بن گیا. سیدہ کہنے لگی امی جان آؤ شادی تے چلنے اساں دنیا دی دولت کی کرنی ہے. ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ. امی ابو تے کہندے نے مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ہے. میں جملہ دوبارہ بولن لگا امی جی ابو فرما دینے کہ مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ہے. یہ کوئی نوجوان ناراض نہ ہوئے تے اجی صاحب میں گل کر دے وہاں پتر دا زیور بھی حیا ہی ہوندا ہے.
میرے نبی نے فرمایا الحیاء شعبۃ من الایمان، فرمایا حیا ایمان دا حصہ ہے۔ میرے نبی نے فرمایا حیات ایمان دو ایسیاں چیزاں نے جدو دیکھو گے کٹھیاں نظر آن گیاں، جتھے حیا ہوئے گی اتھے ایمان ہوئے گا، جتھے ایمان ہوئے گا اتھے حیا ہوئے گی۔ ایمان چلا جائے حیا چلی جاندی ہے، حیا چلی جائے تے ایمان چلا جاندہ ہے۔ سچی دسو اس بیٹی دی کیا تربیت ہوئی جڑی امی نو کہہ رہی ہے کہ امی ابو فرماتے نے بیٹی دا حیاء دا زیور ہوتا ہے۔ اپنی بیٹی نو تو سا کیبل بھی لگوا کے دیتی تے موبائل بھی لے کے دیتا ہے نا، پر کدے بیٹی نو شام نو آ کے ابھی پوچھا جے کہ بیٹی آج تو نمازاں کنیاں پڑھی کیا کدے آ کے شام نو بیٹی نو پوچھا جے کہ بیٹی آج تو قرآن دے کنے رکوع تلاوت کیتے جتھے کیبل لگوا کے دے دے ہو تے جتھے ایل سی ڈی تے موبائل لے کے دے دے ہو نال سیدہ فاطمہ دی سیرت دی کتاب بھی لے کے دیا کرو تاکہ تیری بیٹی تے مصطفیٰ دی بیٹی دا رنگ چڑھ جائے۔ قیامت نو بیٹی جدو جنت چ جاوے تے سیدہ زہرا پاک دی چادر دے سائے وچ جاوے۔ یہ بیٹیاں نو رسول اللہ دی دھی سیدہ زہرا پاک دی سیرت دی کتابہ خرید کے دیا کرو۔ میری ملت نوجوانوں اسے بات میں پڑھیا کرنا، جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے، جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے، فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے، فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے، جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے، فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے، فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے۔ جدے سر دا وال کدے آسمان نہ ویکھیا ہوئے تے جدے پیر دی تلی کدے زمین نہ ویکھی ہوئے۔ نوجوانوں ایک دن نبی کریم صحابہ چ بیٹھے تھے، حضور نے فرمایا صحابہ دسو عورت علی سارے تو چنگی گل کیڑی ہے؟ کسے کوئی جواب دیتا تے میرے نبی مطمئن نہیں ہو رہے۔ اچانک مولا علی فرماتے ہیں میں نے خیال آیا جدو سوال محمد ہوئے تے جواب فاطمہ ہوں دے جے نہیں تھکے تے سبحان اللہ کھو۔ میں ایڈی لمبی تقریر نہیں کدے کی تھی جنہی میں شہین ولاز تو اچھ کرنا کیونکہ بابا بڑا ڈاڈا بیٹھ وہ جدو 2 گھنٹے تقریر ہو جاندی ہے تو کہندے نے ہون تے شروع ہوئے آجے تو وہ میں نو بڑے سنبھال کے تقریر کرنی پہنی ہے بھئی میں نالنا تو انہوں جگہ کے بھی رکھنا ہے، سیرت زہرہ بھی بیان کرنی ہے، جو الحمدللہ یہ بھی میں نو بڑا نا آسانی ہو جاندی ہے۔ میں جدو بھی ہونا نا بسم اللہ میں سب کے جدو بھی میں ہونا نا تے حاجی صاحب نے میرے ہوں تو پہلے تقریر تیار کر کے رکھی ہوندی ہے کہ سانو سنا دے تو میں نو بڑی آسانی ہو جاندی ہے الحمدللہ۔ توجہ ہے سارے لی میرے والے جڑا ہاتھ نہیں نہ پہ چکو دا نال دا بیلو نو جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ، جنہوں اپنی امی نال پیارے انہاں اچھا بولے سبحان اللہ۔ دیدہ یقین ہے کہ میری امی اس سے رسول اللہ دی دید صدقے جو بخشی جانی ہے او بولے سبحان اللہ۔ آج فرشتے جھوک کے ویکن کتے نبی دی دید ذکر پہ آؤندہ کتے سنی سبحان اللہ پہ آخ دے مولا علی گھر آئے تھے آکے پوچھا سیدہ زہرانو کہہ لگے فاطمہ کملی والے پوچھ رہے نے عورت لی چنگی گل کری کسی نے جواب نہیں آ رہا تو سیدہ دا کی جواب ہے؟ سیدہ نے برجستہ جواب دیتا فرمان لگیاں مولا علی اور کی جواب ہے آئی جواب ہے کہ عورت لی چنگی گل اے وے کہ او غیر محرم مرد نو نہ ویکھے تے غیر محرم مرد انہوں نہ ویکھے۔ مولا علی جواب سن کے معاف لے جائے ہاتھ کھڑا کر کے کہہ لگے یا رسول اللہ جواب میں دیواں؟ حضور نے فرمایا جی علی تے مولا علی کہہ لگے یا رسول اللہ عورت لی چنگی گل اے وے او غیر محرم مرد نو نہ ویکھے تے غیر محرم مرد انہوں نہ ویکھے۔ نبی پاک نے مسکرا کے فرمایا علی جواب تے تیرا ٹھیک ہے پر لفظہ جو فاطمہ دی خوشبو پہ آندی ہے انجدہ جواب تے ہوئی دے وے نا جی دی تربیت محمد عربی نے کی تھی ہوئے جی دی تربیت
تربیت مصطفیٰ نے کی تھی ہوئے دل کردہ تو انہوں سائنس سردار دے دربار تے نہ لے چلا لے میں جانا سی جے تو اسی سبحان اللہ اچھا بول دے اور اچھا بولو حاجی صاحب بندے بھی چودھری بٹھا دے نے میرے ارد گرد وہ ایمیں پہ ڈر لگتا بندے لگتا ایک کیونکہ سبحان اللہ نہیں کہن دیتے میں چاہنا کہ میں لگے میں اپنے اچھی بیٹھا سارے بولو بھائی سبحان اللہ محبوب سارے اندر سان جائیے میں او تو انہوں سنائی سی نا گل کہ او شرکپور ہے تو اڑے قریب ہی ہے شرکپور دا بابا او ایڈا وڈا بابا حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرکپوری رحمت اللہ علیہ بھائی صاحب آپ تو ایک مرید نے پوچھا کہ میں بھی اپنے نام نہ چودھری لکھنا لوگ لکھ دینے تو میں بھی لکھنا پر میں نے پتہ نہیں کہ حضور چودھری کنوں کہہ دینے آپ نے فرما پتر دو چودھری ہوں دینے حضور کھیڑے آپ نے فرما پتر جد کل مربی انہوں چودھری ہوں دائے مال ڈنگر والو ہوئے چودھری ہوں دائے بینک بیلنس ٹھیک ہوئے گڑی شڑی ہوئے نوکر چاکر ہوئے وہ چودھری ہوں دائے انہیں آکھیا او دوسرا چودھری کھیڑا ہوں دائے آپ نے فرما پتر مربیاں والا چودھری مار جائے چودھر مک جاندی ہے کملی والے دا کمی بن کے مر جائے قبر چوی چودھر جودی روے گی آوے کھلو آجو بابا دنیا تے بھی رب نے چودھری بنائے تے وکھا جے انشاءاللہ حشر نو بھی محمد غلامت دی چودھر وکھا جے اور جڑے ذکر مصطفیٰ کران دے نے کملی والا نو کوئی مایوس کرے گا قیامت نو جڑے حضور دیاں ویڑے چ محفل سجا کے بہ جاون سائیں سردار کہندا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ اے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر داوان سنگار فاطمہ اے سنگار فاطمہ مولا علی دے گھر داوان سنگار فاطمہ اور بیٹے شہید باپ نبی طیبہ اے بیٹے شہید باپ نبی آپ طیبہ او جنت دی حکمران تے سالار فاطمہ اے سالار فاطمہ او جنت دی حکمران تے سالار فاطمہ اور بنت رسول طاہرہ طہرات طیبہ اے بنت رسول فتحیدہ طیبہ ملک حیات شرم دی تاجدار فاطمہ اور ولیاں بھی بوسا گائیں جو پھٹ پتول دی کہ ولیاں بھی بوسا گائیں بطول دی وہ نبیاں تے تاجدار دی غمخوار فاطمہ وہ نبیاں تے تاجدار دی غمخوار فاطمہ اور سردار جو بھی منگنائی درے فاطمہ تو منگے سر
سارے حد کھڑا کر کے کباری اکھیاں بند کر کے رسول اللہ دی بیٹی دے درد منگتے بن کے آکھو سردار جو بھی منگے نائی درے فاطمہ تو منگے اے سردار جو بھی منگے نائی درے فاطمہ تو منگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ او مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی شہزادی ہے میرے سیال کھوڑ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زاروں یہ شریعت دیاں بیڑیاں میرے پیرہ چنائیوں دیاں لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا